گلاں تسی کردے ہو ریاست مدینہ دیاں تے حاتم تائی دی دھی دے سر تے حضور یا ایھا المزمل والی چادر دے دتی تے تسی انہاں کڑیاں دی تنخواہ کیوں نہیں وداندے؟ وداؤ، سارے خزانے خالی کر دیو، اپنی عیاشیاں چھڑ دیو، 50-50 لاکھ والیاں تنخواہاں وہ تقسیم کرو، کیوں جی تقسیم کرو قوم دے اگے، اپنے محل تقسیم کرو، جڑے ہن جمہوریت دی خاطر ہو سارے اپنے محل تقسیم کرو، باہر والے محل بھی اندر والے محل بھی، پھر اسی کہاں گے تسی قوم دے نال مخلص ہو۔ جدوں تک تہاڈے وہ محل موجود ہیں قوم نو ہوش تے ناخن لینے چاہیے۔ ایویں کڑیاں مسلماناں دی دھیاں اوتھے بیٹھیاں جی چوکے سردی وچ بیٹھیاں، ہاں جی انہاں دے مسائل حل کرو، حفیظ سینٹر والے دی گل سنو بھائی، وہ تاجرہ نہیں بیٹھ کے گل کرو نا، حکمران تے باپ دی جگہ ہوندے نے، پتر لکھاں غلطیاں کردے نے، کدی کسی نے پتر نو گھروں کڈیا، یہ مطلب تسی اپنے رعایا نو کوئی سمجھدے کوئی نہیں، لاٹھی مار دے ہو، اندر کر دے ہو، کھڑی لا دے ہو، مقدمہ درج کر دے ہو، تے پھر تو حکمران کیڑی گل دا؟ جے ہر گل تے بندے مارنے کٹنے نے، انہاں نو جیل وچ پانا ہے، تو پھر حکمران تے نہیں ہوندے۔ الامام و جنتن، امام ڈھال ہوتا ہے آگے، اس کے پیچھے قوم کھڑی ہوتی ہے، وہ اپنے تیر اپنے سینے پر سہتا ہے، بھوک اور پیاس اپنے اوپر برداشت کرتا ہے، قوم کو روٹی بھی دیتا ہے، انصاف بھی دیتا ہے، چھت بھی دیتا ہے، بستر بھی دیتا ہے، تعلیم بھی دیتا ہے۔ حضور نے کی فرمایا جڑا دنیا تو چلا جائے قرضہ اسی دے آنگے، اور جڑی جائیداد چھٹ کے گیا وہ وارث جا لے لینا۔ تسی ملک قوم نے ہوتے جناب سود پاندے ہوتی ہے، اتنا قرضہ آپ نے لیا، قوم کو بھکاری مت بناؤ، رسول اللہ کی امت کو لنگر خانے نہ کھولو، ہاں جی روزگار دے اسباب مہیا کرو، روزگار دے اسباب مہیا کرو، اپنی چیز کی قیمت بتاؤ، قدر و قیمت بتاؤ۔ اے جی پاکستان وچ بنیا، اے دی گارنٹی 50 سال ہے، اے جی چائنا وچ بنیا، اے دی گارنٹی 20 سال بھی نہیں، اے دی 20 دن بھی نہیں ہے، اے تسبیح روز ٹوٹی ہوئے گی، ساڑی تسبیح بنی ہوئی 50 سال کٹ جائے۔ اپنا معیار قائم کرو، انہاں دی طرف نہ دیکھو، انہاں کو متاثر ہونے والی شے ہی کوئی نہیں، ہاں جی متاثر ہونے والی ایک ہی شے ہے، لا الہ الا اللہ محمد الرسول۔ توجہ بھائی، بات اتنی ہے، بالکل اپنے رعایا نال اس طرح نہ کرو، اپنی رعایا نو اپنے بچے سمجھو، اپنے اپنی رعایا وچ جڑیاں بچیاں انہاں نو اپنی بچیاں سمجھو، وہ اگر مطالبہ کر رہی ہیں تو اتنے جا کے گل سنو۔ حضرت عمر نو مایور رستے چ نہیں سی کیا، مایوری مل گئے، رستے چ مل گئے، تو انہاں ڈاڈیاں گلاں کیتیاں، تے انہاں وہ لفظ نہیں کہدا جڑا مایور کیا ہے، تو نال جڑے صحابی سن انہاں کہا مائی چپ کر، تینوں پتہ نہیں عمر؟ حضرت عمر فرمان لگے او چپ کر، یہ تے او مائی ہے جدی گل رب عرش تے سنے، قد سمع اللہ قول الذی تجادلک فی زوجہا، انہاں اپنے جنے نال جڑی گل کیتی اللہ نے فرمایا اسی عرش تے مائی دی گل سنیے، اے اپنے جنے نال این گل کر رہی، اے 28 سپارے ہی تو شروع ہو گئے، کیوں جی فرمایا تینوں پتہ نہیں او اماں ایدی گل تے رب بھی سنی، عمر کیوں نہیں سنے گا ایدی گل؟ سنو انہاں دیاں گلاں، اپنی رعایا دیاں گلاں سنو، تے جعلی فائلاں دے سامنے سین نہ کرو، اپنے بھیس بدل کے نہ تے راتی ذرا روڈ تے نکلو، اے جھگیاں وچ جاؤ، غریب محلیاں وچ جاؤ، بل جمع ہوندیاں لین وچ، عورتاں دا خجل خوار ہوندیاں ویکھو، تے اپنے برتن تے زیورات ویچ کے بل جمع ہو رہے ہیں، اے سارے معاملات ویکھو، اے ویکھن تو بعد جے نہیں ہو سکدا تو پھر چپ کر کے بیٹھ جاؤ۔ اور مائی نے کیا سی نا واپس آندے ملک شام تو حضرت عمر جڑے نو علیحدہ ہو گئے، مائی دے خیمے چلے گئے، تے فرمایا مائی جان دی عمر کتھے؟ انہوں نے کہا سنیا شام گیا، اس تو زیادہ ضرورت نہیں، انہوں نہیں سی پتا بھائی عمر یہی ہے، انہوں نے کہا مائی بڑی ناراض ہے، خیر ہے، انہوں نے کہا جدوں دا خلیفہ بنے آیا ہی نہیں، فرمایا ایڈی وڈی سلطنت تے خیمے تک بھی عمر کیویں آوے؟ تے مائی کہنے لگی پھر اتنی سلطنت رکھے جتھے جا سکدا، ہاں اپنی سلطنت تو آڈی اتنی وڈی کوئی نہیں۔ حضرت عمر کو تو سواریاں بھی ہوئی نہیں سن اڈا ڈالیاں، ویسے تو انہاں دیاں نگاہاں کتھے جاندیاں سن، ایک قدم جڑا وہ کتھے جا رکھتے سن، انہاں تے پھر قابو رہنا، وہ پھر اپنی رستے رہ ورنہ صحابہ تے پھر صحابہ ہے، آل بیت تے آل بیت ہے، حضور دی امت جڑے پاکاں نے امت انہاں دیاں تے شاناں ہی کوئی نہیں۔ تو آڈے کو تے سواریاں تسی 1 گھنٹے لاہور آ سکتے ہو، 2 گھنٹے کراچی جا سکتے ہو، 1 گھنٹے بلوچستان جا سکتے ہو، تے اپنی پھیرویاں کرسیاں تے لے کے تے منہ تے چھکے چاڑ کے لتاں تے لت رکھ کے ایہو جیاں ملاقاتاں نہ کرو، غریباں نال بھی جا کے ملو۔ اور اماں جی رسول اللہ نو نہیں ملیاں رستے، انہوں نے کہا میں نو کام ہے، فرمایا اماں تو جس مدینے دی گلی میں نو بلائے گی میں اتھے آگے تیری گل سنا گا۔ اور امام الانبیاء آئے گل کی تھی، اور تو سائنہ کڑیاں دی گل کیوں نہیں سن دے؟ اے تے رسول اللہ نے خود شمائل ترمذی چ حدیث ہے، فرمایا اماں تو ایس جگہ نہیں، تو مدینے دی جس گلی چ بلائے گی میں تیری گل سنا گا۔ دوویں جہاناں دے والی عورتاں دی گل سن دین، کیوں جی؟ غیر مسلم بھی ہون تے انہاں دے سر تے اپنی چادر دے دین، تے جدوں حضرت سعد بن عبادہ نعرہ لایا مکے چ
کہ آج بندے وٹ دیاں گے انہاں زنانی نو شعر لکھ کے دیتے حضور دی مبارک سواری ادھر آ رہی جنت المعلا حضور نے غیر مسلم عورت نو ویکھ کے سواری روک دیتی فرمایا پوچھو کیا چاہتی ہے اس نے کہا جی صاحب بن عبادہ آج مکے والوں کو قتل کرنا چاہتا ہے فرمایا صاحب بن عبادہ سے جھنڈا واپس لے لو کیسے قتل کرنا چاہتا ہے آج محبوب رحمت للعالمین آ رہے ہیں کیسے کرنا چاہتا ہے فتح مکہ کے دن سارے اعدائے دی نصرت مصطفیٰ دیکھتے رہ گیا کیوں جی کیا باتیں کرتے ہو حضور کی سیرت اور صورت پڑھو اور میں آپ کو بھی یہی مشورہ دیتا ہوں کان اور فکریں اور سوچیں بند کر کے حضور کی سیرت پڑھیں گے پھر زندگی کا اطمینان آ جائے